مذاکرات دے وچ ڈیڈ لاک دے باوجود پاکستان نے آپدی جیہڑی ہمت ہے نا، اوہ نہیں ہاری۔ اسیں نہیں ہاردے، ٹھیک ہے؟ کچھ وی ہو جائے، آندھی، طوفان، ہنیرا، چانن، کچھ وی ساڈے تے ہو جاوے، ہمت نہیں اسیں ہاردے۔ امریکہ اور ایران نوں اک واری فیر مذاکرات دی ٹیبل دے اتے لیاؤن واسطے سفارتی کوششاں اندر کھاتے تیز ہو گئیاں نیں۔ وقت دا پتہ ہی نہیں چلدا ہے، ایہہ تیزی نال لنگھی جاندا ہے، سوئی تے سوئی چڑھی جاندی ہے، ٹائم the پتہ نہیں چلدا پیا۔ 22 اپریل the dead line سر دے اتے آئی پئی ہے۔ پوری دنیا اک واری فیر پاکستان دا جیہڑا ہیگا نا، آپاں جدوں کوئی وی ڈیٹ مختص کردے آں، اوہدے وچ اپنا کی کہندے اوہنوں، کیلنڈر، ٹھیک ہے، 22 اپریل جیہڑا ہیگا ہے، 22 اپریل نوں دائرہ لایا پیا ہے کہ بھئی ایہہ کم پینا ہے اس تاریخ نوں۔ نظراں ہن اس تاریخ دے اتے وی نیں اور پاکستان دے اتے وی نیں۔ واشنگٹن اور تہران دے درمیان کشیدگی عروج تے پہنچی پئی ہے۔ تصادم دا خطرہ ہر لمحے نال ودھدا جا رہیا ہے۔ لیکن اس گمبھیر صورتحال دے وچ پاکستان نے ہمت نہیں ہاری، کیونکہ دیکھو، سواد ہی مشکل صورتحال توں نکلن توں بعد انسان نوں جیہڑا اوہ ہندی چ کہندے آ آنند اور اپنے اردو چ کہندے آ سکون، ٹھیک ہے، اور پنجابی چ تہانوں کہندے آ کہ سواد آ گیا بھائی زندگی جین دا۔ اوہدے واسطے پاکستان اپنی ہمت نہیں ہاردا پیا۔ اسلام آباد نے اک واری فیر امن دا جیہڑا جھنڈا ہیگا ہے، اوہ چک لیا اور پاکستان نے دونوں فریقین نوں قریب لیاؤن دیاں جیہڑیاں کوششاں نیں، اوہ دوبارہ تیز کر دتیاں نیں۔ سفارتی محاذ دے اتے اک نویں ہلچل دکھائی دیندی پئی ہے۔ پاکستان چاہندا ہے کہ دونوں فریق دوبارہ گل بات کرن اور ایہناں نوں کسے طرح اک واری فیر لیا کے بہایا جاوے۔ پہلا دور کسے باضابطہ معاہدے توں بغیر ختم ہویا۔ اچھا، دیکھو، بار بار نا ایہہ گل رپیٹ ہون دے مترادف ہے۔ اوہ پہلی گل ہے کہ ایہناں نوں لیانا بڑا مشکل کم سی۔ ساڈا تاں پہلا معرکہ ہی ایہہ سی بھئی تسیں اک واری آؤ تاں سہی، ایہہ اسیں اچیو کر لیا، ٹھیک ہے۔ ہن ایہناں نوں کسے اک پیج دے اتے لیا کے کوئی حتمی نتیجہ کڈھنا، ایہہ ہن ساڈا اگلا محاذ ہے۔ پاکستان نے ہن ویکھ لیا کہ بھائی گیم کی ہے، سچوایشن کی ہے، کی چلدا پیا ہے، اسیں کیہڑے پوائنٹس نیں ایسے نوٹس کر کے تے اس چیز دے اتے فلفل کرانا ہے۔ ہن کوشش چلدی پئی ہے اس بارے چ۔ دونوں طرفاں دے جیہڑے حکام نیں، اوہ آپدے آپدے موقف دے اتے ڈٹے پئے نیں۔ عوامی سطح دے اتے سخت بیانات سامنے آندے پئے نیں۔ اچھا، بظاہر تعطل دی کیفیت نظر آندی پئی ہے، لیکن پس پردہ کہانی، something is fishy fishy. Pakistani حکام بڑے پرامید نیں۔ ہن انتہائی محتاط اندازے دے وچ اگے ودھیا جا رہیا ہے۔ پاکستانی سفارتکاری ہن اک نویں امتحان دے وچ ہے۔ اک اعلیٰ سطحی ذریعے نال اک اہم انکشاف وی سامنے آ چکیا ہے۔ پاکستان مسلسل واشنگٹن دے نال رابطے وچ ہیگا۔ پاکستان مسلسل تہران دے نال وی رابطے چ ہیگا۔ دونوں دارالحکومتاں دے درمیان پیغامات آنیاں جانیاں لگیاں پئیاں نیں۔ پاکستان دا اک ہی وڈا اور بنیادی مقصد ہے، 22 اپریل توں پہلے اک قابل عمل مفاہمت ہونی چاہیدی ہے۔ جنگ بندی the dead line ختم ہونی چاہیدی ہے۔ اگر معاہدہ نہ ہویا تے وڈا تصادم وی ہو سکدا ہے۔ پاکستان اس ممکنہ تصادم نوں ہر صورت روکنا چاہندا ہے۔ ذرائع بہت کچھ کوٹ کردے پئے نیں۔ ذرائع کہندے پئے نیں جی کہ صورتحال انتہائی سنگین ہیگی ہے، مسئلہ بڑا خراب ہویا پیا ہے۔ اسیں چاہنے آں کہ ڈیڈ لائن توں پہلے معاملہ جیہڑا نا اوہ کسے سرے لگ جاوے اور حل ہو جاوے، اور وقت دی کمی اک بہت وڈا چیلنج بن چکی ہے۔ پاکستان مذاکرات دے دوسرے دور واسطے مسلسل کوشش کردا پیا۔ اس وار کوشش جیہڑی ہے، اوہ پہلے توں زیادہ مضبوط اور مؤثر اور تیز ہے، اور ایہہ سارا کچھ وزیر اعظم دی براہ راست ہدایات دے اتے ہوندا پیا۔ وزیر اعظم خود جیہڑا نا اس پورے عمل دی نگرانی کردے پئے نیں۔ اس توں ظاہر ہوندا ہے کہ ایہہ معاملہ کنی ترجیح رکھدا ہے۔ گل ایتھے ختم نہیں ہوندی۔ وزیر اعظم شہباز شریف دن رات اک کیتی بیٹھے ہے۔ اوہ چاہندے ہے کہ خطے دے وچ امن ہووے۔ نینداں پوریاں نہیں ہوندیاں پئیاں اور ایون کہ فیلڈ مارشل سید عاصم منیر جیہڑے نیں اور اس کم واسطے انتہائی متحرک ہوئے پئے نیں۔ حالانکہ ساڈی فوج دی جیہڑی اعلیٰ قیادت ہیگی ہے، اوہنوں بہت سارے چیلنجز دا سامنا وی کرنا پے رہیا ہے۔ سانوں بیرونی خدشات وی بہت سارے ہیگے نیں، ساڈے اتے وی بہت سارے مسائل نیں۔ اور ایہدے نال نال ایہہ جیہڑا ہن ایہہ فیر مینوں کہندے آ کہ جی بولنا نہیں ہیگا۔ بھارت دا جیہڑا خطرہ اوہ وی سر تے ہے۔ ایہناں دا آپریشن سندور جیہڑا اوہ وی چلدا پیا، ایہہ وی کسے پاسے اپنا داء وی لا سکدے کہ پاکستان نوں تھوڑا ناکام کیتا جاوے۔ گل کرن دا مقصد ایہہ ہے کہ اینیاں ساریاں مشکلات جیہڑیاں نا، اوہناں دا سارا کٹورا، اوہ سارا چک کے جیہڑا نا، فیر وی پاکستان مشرق وسطیٰ دے وچ جیہڑی ایہہ لگی ہوئی اگ ہے، ایہنوں ٹھنڈا کرنا چاہندا ہے۔ ایہدے پچھے انتھک کوشش چلدی پئی ہے وزیر اعظم شہباز شریف اور فیلڈ مارشل سید عاصم منیر دی۔ لیکن آپاں نائب وزیر اعظم اور وزیر خارجہ اسحاق ڈار نوں کداں بھل جائیے؟ اوہناں دی کوشش وی جیہڑا نا اوہ ناقابل بیان ہے۔ انتہائی کوششاں چلدیاں پئیاں نیں۔ بہرحال، chief of army staff field marshal Asim منیر پیش پیش نیں ساری صورتحال دے وچ۔ ایہہ دونوں رہنما اس عمل دی قیادت وی کردے پئے نیں۔ اوہناں نے ہی فریقین نوں اک دوجے دے ٹیبل دے اتے لیاؤن دے وچ اہم کردار وی ادا کیتا ہے۔ اوہناں دی انتھک محنت رنگ لے کے آ گئی ہے۔ اوہناں دیاں جیہڑیاں کوششاں نیں، اوہی گل کہ کئی کئی راتاں جاگ کے اوہناں نے ایہہ کوششاں کیتیاں نیں اور جگراتے کیتے نیں، اوہ دن رات اک کیتا ہے صرف اس امن دی راہ واسطے۔ پاکستان نے آپدی خواہش نوں جیہڑا نا اوہ جیہڑی خواہش ہیگی آ، اوہدے نال ساریاں نوں آگاہ وی کیتا ہے کہ اسی چاہنے آں کہ جی امن ہووے۔ ہن جیہڑی ایہہ بال ہیگی، ایہہ گیند جیہڑی ہیگی، اوہ واشنگٹن اور تہران دے کورٹ دے وچ ہیگی۔ پاکستان ہن ایہناں دے جیہڑے باضابطہ جوابات نیں، اوہناں دا منتظر ہے۔ حکام نوں قوی امید ہے، ویسے آکھیا جا رہیا ہے، پریشان نہیں ہونا، گھبرانا نہیں ہیگا۔ امید کیتی جا سکدی ہے، امید تے دنیا قائم ہے کہ کوئی نہ کوئی مثبت حل ہی نکلے گا۔ معاملات ہن تیزی نال اگے ودھدے پئے نیں، کیونکہ دیکھو، امریکہ، اسرائیل نوں وی پتہ ہے کہ پہلے ہیگا سی معاملہ صرف کلے ایران دا، ہن رجب طیب اردوان ولوں وی دھمکیاں آ رہیاں نیں کہ بیٹا بچیں موڑ توں، ٹھیک ہے، نہیں تاں میں وی آیا ای فیر۔ اور چین دا ناں لے کے جیہڑا نا اوہنوں وی دھمکی مل گئی ہے تے چین کہندا کہ میں تاں پہلے ہی چاہنا مینوں چھیڑ، توں اک واری مینوں چھیڑ تاں سہی، فیر میں ویکھیں کیویں چھیڑدا واں۔ یعنی ایہہ دونوں فریقین دے حق وچ ایہہ کشیدگی نہیں ہیگی۔ سو لہٰذا ایہہ امید کیتی جا سکدی ہے کہ کوئی پازیٹو نتائج جیہڑے اوہ سامنے آؤن گے۔ کشیدگی کم کرنا ہی اس وقت اوہی گل ہے کہ واحد راہ ہے۔ اگر مثال دے طور تے امریکہ دی تباہی پھیر دیو، ایران دی تباہی پھیر دیو، رزلٹ کی ہے؟ کوئی نہ کوئی تاں راہ کڈھنا ہے نا۔ محدود وقت دے اندر سفارتی حل کڈھنا انتہائی ضروری ہے۔ چیلنجز اپنی جگہ تے موجود نیں، بہت وڈے نیں، من لیا، لیکن اسلام آباد دی ثالثی نے ساریاں نوں حیران پریشان کر دتا ہے۔ عالمی میڈیا پاکستان دے اس کردار نوں سراہندا پیا ہے۔ دنیا کہندی پئی ہے پاکستان اک ذمہ دار ملک ہے، ایویں نہیں ہیگا۔ سانوں جیہڑا دسیا سی اوہ تاں ہے ہی نہیں۔ اسی تاں جا کے اپنے کیمرے فٹ کیتے اوتھے تے پتہ لگیا کہ پاکستان تاں ایہہ اینی محبت آلا، امن آلا، بھائی چارے آلا، نہ صرف اپنے ملک دے اندر بلکہ دنیا دے دوسرے ممالک نوں وی جوڑن دا کم کردا ہے۔ عالمی امن واسطے پاکستان دا عزم بڑا بے مثال ہے۔ تنازعات دی روک تھام دے وچ پاکستان کلیدی کھلاڑی بندا پیا۔ اسلام آباد دی فعال ثالثی رنگ لے کے آئی ہے۔ واشنگٹن دے وچ وی اس کوشش دا جیہڑا ہے اوہ چرچا ہوندا پیا اور تہران دے وچ وی ایہہ جیہڑی ہے نا سنجیدگی محسوس کیتی جا رہی ہے۔ پاکستان نے ثابت کیتا ہے کہ اوہ امن دا داعی ہے۔ خطے نوں وڈی تباہی توں بچاؤن دے وچ اک آخری کوشش ہے اور سفارتی حلقیاں دے وچ پاکستان دی تعریف وی ہوندی پئی ہے۔ برطانوی اور امریکی میڈیا ایہنوں اک بہت وڈی پیش رفت قرار دیندے پئے ہے۔ پاکستان دا وقار عالمی سطح دے اتے مزید اچا ہویا اور سارے جاندے آ کہ ایہہ راہ کوئی سوکھا راہ نہیں سی ہیگا، ایہہ بڑا مشکل راستہ سی، کیونکہ پہلے تاں مندے ہی نہیں پئے سی۔ لیکن فیلڈ مارشل سید عاصم منیر اور اسحاق ڈار پرعزم سی اور اس تعطل نوں توڑن واسطے جیہڑا نا اوہ اپنی اک جان لڑاندے پئے سی اور دونوں فریقین دے تحفظات دور کیتے جا رہے سی۔ درمیانی راہ کڈھن دی بھرپور کوشش ہوندی پئی ہے، ہن وی ہوندی پئی ہے، پہلے وی ہوندی پئی سی۔ سو لہٰذا 22 اپریل نوں اپنا ہونا اک پرچہ، ٹھیک ہے، اس پرچے دے نتائج کی نکلدے نیں، کیونکہ بہت وڈا امتحان ہے ایہہ، تاں 22 اپریل نوں ہی پتہ چلے گا۔ اور اس تاریخ توں پہلے کوئی معاہدہ ہونا وی بڑا ضروری ہے۔ پاکستان دی کی کوشش ہے؟ پاکستان دی بیسک کوشش ایہہ ہے کہ کوئی گولی نہ چلے۔ پاکستان دی کوشش ہے کہ جیہڑی قلم چلے اور زبان چلے، بس گولی نہ چلے۔ مذاکرات ہی ہر مسئلے دا حل ہوندے آ۔ سفارتی محاذ دے اتے پاکستان دی بہت وڈی کامیابی ہے۔ پوری دنیا اس وقت پاکستان دی طرف دیکھدی پئی ہے۔ کی پاکستان اک واری فیر تاریخ رقم کرے گا؟ کی واشنگٹن اور تہران ہتھ ملا لین گے؟ پاکستانی حکام دی محنت ایہی اشارہ دیندی پئی ہے کہ حالات رہے نیں بدل اور امید رہی ہے ودھ۔ پاکستان نے ثابت کر دتا ہے کہ اسی بڑے اہم ہاں۔ اور ایہہ جیہڑا انڈین میڈیا، جدوں ایہہ مذاکرات ہوندے پئے سی نا، تے بالکل نہیں نا، اوہ کہندے نا، کہندے آ اوہنوں کہ، اک پنجابی دا بڑا خوبصورت جیہا لفظ ہے، میرے ذہن چ نہیں آندا پیا، گھٹاں وٹ گئے۔ کٹاں وٹ گئے سی، آ گیا ذہن دے وچ؟ ٹھیک اے، ایہہ تاں تہانوں میں شاید گھٹ ای سنیا ہوئے گا تسیں بئی سارا انڈین میڈیا ایہہ کٹاں وٹ کے بیٹھا سی، بالکل خاموشی نال بیٹھا سی۔ اور اک اینکر ہیگی اے انڈیا دی، اوہناں دا کہنا کہ جی، ریئلی؟ مذاکرات دا ہونا پاکستان دے وچ، really Pakistan? Yes, really in Pakistan. Pakistan نے ثابت کیتا اے کہ اسیں امن دے داعی آں، اسیں امن چاہنے آں۔ امن دی ایس کوشش دے وچ پاکستان سب توں اگے اے، پہلے وی اگے ہوندا اے اور ہن وی اگے اے۔ اگر ایہہ مذاکرات کامیاب ہوندے اے تاں ایہہ بہت وڈی جت ہوئے گی، اور ایہہ جت جیہڑی اے اوہ صرف پاکستان دی نہیں ہوئے گی بلکہ عالمی امن دی ہوئے گی۔ اسلام آباد دے ایواناں دے وچ تیاریاں بالکل مکمل نیں۔ تہران اور واشنگٹن دے درمیان رابطے بحال ہوندے پئے نیں۔ ایہہ سارا کجھ پاکستان دی خاموش لیکن مؤثر سفارتکاری دا نتیجہ اے۔ ہن ہیگا انتظار، ہن انتظار ہیگا تے صرف اس حتمی فیصلے دا، اوہ فیصلہ جو کہ دنیا نوں اک بہت وڈی جنگ توں بچا لئے گا۔ پاکستان نے آپدا فرض نبھا لیا اے۔ ہن تاریخ ایہدے کردار دا فیصلہ کرے گی۔ پاکستانی قوم نوں آپدی قیادت دے اتے فخر اے اور جیہڑیاں ایہہ کوششاں نیں، ایہہ کوئی نہ کوئی رنگ ضرور لے کے آن گیاں۔ امن دا سورج چھیتی جیہڑا نا اوہ نکلے گا اور 22 اپریل بڑی نیڑے آ چکی اے اور پاکستان دیاں نظراں جیہڑیاں نیں اوہ ہدف دے اتے جمیاں پئیاں نیں۔ ہر لمحہ قیمتی اے اور ہر کوشش بڑی اہم اے۔ پاکستان دی ایہہ سفارتی جنگ امن دی جت ہیگی اے۔ عالمی میڈیا دیاں تعریفاں جیہڑیاں ہیگیاں نیں، اوہ منہ بولدا ثبوت اے اس چیز دیاں۔ پاکستان دا مثبت کردار دنیا تسلیم کردی پئی اے۔ ایہہ اے پاکستان دی طاقت اور ایہہ اے پاکستان دی اہمیت۔ آؤن والے وقت دے وچ میں ایہہ وی چیز تہانوں دس دیواں، آؤن والے وقت دے وچ پاکستان صرف ایہی نہیں، بہت ساریاں کامیابیاں پاکستان دا انتظار کردیاں پئیاں۔